فرمایا تم ہی اللہ کے اور رسول کے دین کے مددگار ہو، لیکن ایک گل یاد رکھنا، اللہ ادی مدد کرنا جڑا پہلے اللہ دی مدد کرے۔ اج تک دین واسطے تسی چلے کوئی نہیں، ذرا چل کے ویکھو تے صحیح مدد آندی کہ نہیں آندی۔ تسی تے چلے ہو سیاسیاں واسطے، تسی تے چلے ہو برادریاں واسطے، جے محمد عربی دے دین واسطے چلے ہوندے تے دین دے سمندر وچ وی گھوڑے نہیں ڈبن دیندا۔ میں سچی تہاڈے نال گل کر رہا۔